جی، السلام علیکم۔ شاہ حسین دی اک لائن اے بڑی کمال دی۔ اوہ فرماندے نیں کہ سچی گل سنیوے کیوں کر، کچی ہڈاں وچ رچی۔ جیہڑی سچی گل اے، اوہ بندہ کیویں سنے، کیویں سمجھے، کیویں اپنے اندر اتارے؟ جے اندر کچی ہووے، اندر جھوٹ ہووے، فراڈ ہووے، منافقت ہووے، مکر ہووے، فریب ہووے، تے جے کچ اندر ہووے نا، تے سچ جیہڑا اوہ پینیٹریٹ نہیں کر سکدا۔ سو پہلاں تہانوں اپنا اندر جیہڑا نا، ایہنوں پاک کرنا پیندا اے، فیر ایہدے بعد فیر سچ ایہدے چ اترے گا۔ ایہہ نہیں کہ برتن گندا ہووے، اوہدے چ تسی ددھ پا لو۔ خراب برتن اے، سڑیا اے، اندر گند پیا اے، بو آ رہی اے، تے تسی لے کے اللہ دا نور جیہڑا اوہدے چ پا دیو پھڑ کے کہ جی اللہ دا جیہڑا نور ہیگا، ایہہ جیہڑا ہن ایہہ صاف، ایہہ وی اندر آ کے اپنا کم کرے گا، ایں نہیں ہوندا۔ So first you have to cleanse your heart. تسی پہلاں اپنا اندر صاف کر دیو۔ اوہ صاف کر دیو تے فیر، یعنی لفظ لا، لا پہلا اے، الا اللہ فیر ہوندا اے نا۔ نفی کرو گے، نفی اثبات دا پانی ملیو، ہر رگے ہر جائی ہو۔ تے جد تک تسی اندروں اپنے کچ نہیں مکاندے، جھوٹ، مکر، فریب، دھوکا، دغا، حرص، ہوس، لالچ، رشوت، دو نمبری، ایہہ جد تک ختم نہیں کردے نا، رب نال یاری نہیں ہو سکدی، اندر سچ نہیں آ سکدا۔